پارسل جی اگے اگے جا رہیا میرے رکشے دے وچ۔ راضی آں۔ مشین مڑ چک لیاندی نیں۔ ایہہ مشین اے بندے دھون والی۔ اچھا۔ ایہہ بندے دھون گے، تہانوں وی دھوواں گا، مقدس نوں، کسے ویلے میں خراب، مینوں پا کے دھو دتا۔ امی نے روز ہی تہانوں پا کے دھوتی رکھیا کرنا۔ ہاں، دھوتا تاں میں ہی بہتا جانا امی دے ہتھوں۔ تے ماشاءاللہ جی پارسل کتھوں آیا جی؟ امریکہ توں۔ ماشاءاللہ بڑا ہی پیارا خوبصورت اپنی کس طرح پارسل پہنچ جانا تے۔ میں چلیا ہن پارسل لین واسطے۔ ٹھیک۔ ماشاءاللہ جی، الحمدللہ، سرپرائز گفٹ گھرے آ گیا۔ اتوں میں اس واسطے دکھا رہیا کہ جدوں تہانوں دکھا دتا نا، فیر اوہ سرپرائز گفٹ نہیں رہ جانا۔ تے جی جداں ہی عمران گھر توں باہر گئے تاں نا کہ ساڈی جیہڑی اوتھے ترپال ٹنگی ہوئی سی، اوہ وی اڈ گئی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ہن اسیں کرن لگے آں ناشتہ۔ تے جی بسم اللہ، جیہڑے بھین بھرا نے ناشتہ کرنا تے آ جاؤ، ویلکم۔ ایہدے وچ ہیگا پراٹھے آ، عربی بینگن تے سالن تے نال چائے آ ادرک والی، مزیدار ادرک تے دال چینی دی چائے بنائی اے تے گڑ نال وچ پائی اے شکر تے چائے ہور زیادہ ڈبالی ہوئی، مزیدار۔ آہ دیکھ، آہ لکڑاں میں کڈھیاں تے وچ سیونک ویکھ کنی ہیگی، مٹی نال بھریا پیا کھڈا۔ ایہہ سیونک نے مٹی نال۔ ایہہ سیونک نے ساری لکڑاں کھا کھا کے مٹی بنا دتیاں جی۔ آہ دیکھو، آہ امی نے وچ دوائی سٹی اکھاں دی اپنی۔ اس طرح کر، اوتھوں چک کے لیا بالٹی کچرے والی تے اوہ کچرا چکن والا، وچوں سیونک دے بھر بھر کے وچ پائی جانے آں۔ ناشتہ کیتا نا جی، اس توں بعد دھپ بڑی تیز ہو گئی سی، فیر اسیں تھوڑا بیٹھ گئے۔ تے آہ ہن دیکھو جی، دوپہر the time ہے تے بدل کدے آ رہے نیں، کدے جا رہے نیں، کدے چھاں ہو جاندی، کدے دھپ ہو جاندی۔ لو جی، بارش شروع ہو گئی، مٹی میں اندر کھڈے چ وڑ کے کڈھی باہر۔ ہوئے ہوئے، حبس بہت سی اندر۔ چھیتی چھیتی کر لا، بارش شروع ہوئی کھڑی۔ دھپ جی سی اچانک تے فیر بارش شروع ہو گئی، کیونکہ بدل آ گئے نیں ہن۔ چھنڈ چھنڈ کے لکڑاں رکھیں، سیونک فیر نال چمبڑی آؤنی اے۔ تے آہ ایتھوں وی جھاڑو پھیر لئیں، جتھے بیٹھی اے نا، ایتھوں جھاڑو پھیر لئیں۔ باقی میں اندروں کڈھ دتا سارا۔ کپڑے دھو کے جنت دے تواہ رکھ دتے، بارش شروع ہو گئی۔ ایہہ بانس وی جی میں کھڈے چ رکھیا ہویا سی تے ایہدے وچ بڑی سیونک اے تے میں کہ ایہنوں باہر گلی دے وچ جھاڑنا، ایہہ ساری اندر آ جانی۔ آہ دیکھو نا جی، ایہہ دیکھو، ایہہ کنی سیونک ایہدے وچ۔ آہ ویکھو مٹی نکل رہی۔ ہاں، ٹوٹی، ہاں، میں بالٹی بھر رہیا، نہان لگا سی، پسینہ تے مٹی بڑی لگی پئی۔ ساری چنگی طرح صفائی کر لے۔ بجلی تے میں کہیا کوئی پتہ نہیں ہیگا، ٹینکی بھر دئیے، نہانا وی ہیگا، فیر پانی ختم ہو جائے گا۔ ہوا دا جدوں جھولا آیا نا، تے نال ہی نا ترپال توں پانی جیہڑا تھلے ڈلیا اکدم ایداں جیویں نا، دوسرا بارش تیز آ گئی ہوندی۔ تے موسم جیہڑا نا ایتھے باہر تے اینا ٹھنڈا وا، سکون دہ ہوا وی چلن ڈئی اے۔ تے اس کر کے چارپائی ڈاہ کے ایتھے بیٹھ گئے۔ کمرے چ اینا حبس اے نا کہ پکھے دی ہوا وی نہیں لگدی پئی، اینی حبس بنی پئی اے کہ پکھا چلاؤ نہ چلاؤ اک برابر۔ تے بارش نا راتی وی ہوئی سی تے اج وی بدل جیہڑے ہجے وی بنے ہوئے آ۔ صبح وی بارش پیندی رہی اے، ہن وی بدل بنے پئے آ تے رات لگدا کہ نا بارش آئے گی، کیونکہ ہجے وی نا کن من لگی ہوئی، کدی بارش ہوندی اے رک جاندی، فیر ہوندی، فیر رک جاندی۔ ہوا دیکھی، ایہہ جنت طرح ہوا چلن ڈئی اے۔ او جنت گل، شور کیوں ڈالتی ہے؟ امی، میں فیر تہاڈی دوائی لے آواں، نالے توں کی کہہ رہی سی منگوانا؟ کی کہندے آ؟ شاور خراب ہو گیا، کپڑے استری کرن لگے مینوں مشکل ہوندی اے۔ اچھا اچھا، اوہ اک شاور چاہیدا تینوں، ہیں؟ ہاں جی۔ مقدس، مینوں لگدا کتے ایہہ رسی ہی نہ توڑ جاوے ترپال اپنی، اینی تیز ہوا چلدی پئی۔ اوہ دیوار دیکھو، سارا پانی تھلے آ گیا جداں ہی اتے ہوئی اے۔ ایہناں نوں وچاری نوں بنھیا اے نا، کتے نہیں جانا۔ بنھیا تاں میں بہت ہویا۔ رسیاں نال بنھیا، لوہے دی تاراں نال بنھیا ہویا، کیلے لگے ہوئے، اینا کچھ تے لایا ہویا۔ ہاں۔ اڈنا کدے نہ۔ مقدس، میں چلیا ہن پارسل لین واسطے۔ ٹھیک۔ ٹھیک اے؟ ہاں۔ جیہڑا سرپرائز گفٹ آیا جنت واسطے۔ ٹھیک۔ تے میں اوہ لے کے آنا۔ آ جا مقدس، کنڈی لا لا اندروں۔ چلو جی، چلیے۔ پارسل جی اگے اگے جا رہیا میرے رکشے دے وچ۔ تے ان شاء اللہ تعالیٰ گھرے جا کے ایہنوں اوپن کراں گے۔ الحمدللہ جی، میں پہلے گھرے آ گیا تے بھائی ہوری رکشے دے وچ پا کے لے کے آ رہے نیں۔ مقدس، آ جا، تیرا سرپرائز گفٹ آ گیا۔ موسم وی جی کدے بدل، کدے بادل تے کدے دھپ نکل آندی اے تے بارش اج ہونی ضرور اے۔ رکشہ جی آ گیا وا، ہن اوہ لہوانے آں جی۔ ماشاءاللہ جی، الحمدللہ، سرپرائز گفٹ گھرے آ گیا۔ اتوں میں اس واسطے دکھا رہیا کہ جدوں تہانوں دکھا دتا نا، فیر اوہ سرپرائز گفٹ نہیں رہ جانا۔ تے رکشے والا لاہ کے چلا گیا۔ ہن مقدس میرے خیال اے، مقدس، مقدس، آ جاؤ، آ جاؤ۔ پہلے جی اس طرح کردے آں کہ جیہڑا نا ایہہ پارسل ایہہ لے کے چلدے آں اوتھے۔ لو جی، الحمدللہ، پارسل چک کے جی میں ایتھے رکھ لیا۔ مقدس نوں اس چیز دا علم اے تے امی نوں کوئی نہیں سی پتا۔ ہیں امی، ادھر آؤ امی۔ ہاں جی، کداں، راضی ہو؟ راضی آں۔ مشین مڑ چک لیاندی نیں۔ ہاں، ایہہ امی مشین، ایہہ اوہ مشین کپڑے دھون والی، ایہہ مشین اے بندے دھون والی۔ اچھا۔ ایہہ بندے دھون گے، تہانوں وی دھوواں گا، مقدس نوں، کسے ویلے میں خراب اے، مینوں پا کے دھو دتا۔ امی نے روز ہی تہانوں پا کے دھوتی رکھیا کرنا۔ ہاں، دھوتا تاں میں ہی بہتا جانا امی دے ہتھوں۔ ہلا میں خوش تاں ہاں نا، تے اونج وکھاؤ کہ کی شے۔ اوداں ہی دکھانے آں۔ چلو جی مقدس۔ چل لاہ دے، کپڑا لاہ۔ لو جی۔ ہاں جی، ایہہ کپڑے بندے دوویں دھوندی۔ کپڑے تے بندے دونوں چیزاں دھوندی اے۔ لو جی، ماشاءاللہ، اپنی یوٹیوب فیملی نوں دسنا سی جی، ایہہ ہیگا وا کولر، ہاں جی۔ Air cooler. تے کتھوں آیا جی ایہہ؟ تے کل نا مینوں آپی the phone آیا سی تے آپی کہہ رہے کہ نا تیرا نا پارسل آ رہیا وا۔ تے ماشاءاللہ ایہہ پارسل کتھوں آیا جی؟ امریکہ توں۔ ماشاءاللہ بڑا ہی پیارا خوبصورت۔ آپی نے کہیا تیرا پارسل پہنچ جانا تے آن کے اپنا پارسل جیہڑا ریسیو کر لئیں۔ تے ماشاءاللہ جی نا آپی ہوراں نے نا کولر پنکھا لے کے بھیجیا وا تے جیہڑا سب توں اچھا اور پیارا جیہڑا چلدا نا کولر پنکھا اوہ لے کے دتا وا۔ تے دیکھیں اینا سوہنا ہویا نا، کمرے دے وچ رکھاں گے تے شور وی نہیں ہوئے گا۔ اور ایہہ جیہڑا نا کہ جنت نہیں سانوں تنگ کردی سی، اوہدی وجہ توں ساڈے کول ولاگ نہیں بن ہوندا سی، نہ ولاگ بندا سی، نہ ہی گھر دے کم کار ہوندے سیگے۔ جنت گل جیہڑی نا کولر پنکھے اگے ستی رہو گی تے ایہہ آپدا کم شم وی کر لین گے۔ تے ہن اسے کر کے نا اسیں ہن لگاواں گے، جنت گل پہلے میں سلا دتی اے تے ہن کولر پنکھا کھولاں گے تے اس توں بعد فیر اندر رکھ کے تے چلا کے تے فیر جنت گل نوں ٹھنڈی ہوا دیواں گے۔ اور آپی اس گفٹ دا تہاڈا بہت بہت شکریہ ادا کردے آں۔ اللہ پاک اس دا اجر دے، اللہ پاک صحت تندرستی اور لمبی زندگی عطا فرمائے۔ اللہ پاک تہاڈا، تہاڈی فیملی دا سایہ ایک دوسرے تے اللہ پاک ہمیشہ سلامت رکھے اور اللہ پاک تہاڈیاں پریشانیاں دور کرے، آمین۔ اور ایہہ گفٹ جیہڑا وا نا، ایہہ جنت دے نام گفٹ اے۔ تے کیونکہ شکر الحمدللہ کہ نا جنت دے نا گفٹ ہی ماشاءاللہ آ رہے نیں تے سانوں وی بڑی خوشی ہوندی اے اور ساڈے بھین بھرا وی اینی خوشی، اینی محبت دے نال جیہڑیاں چیزاں بھیجدے نیں۔ بیٹا بہت سوہنا اے، بڑا ودھیا اے تے بلو واسطے اے۔ اچھا، بلو واسطے اے۔ ہاں، ایہہ بلو واسطے۔ اللہ اوہناں نوں تندرستی دیوے، اللہ اوہناں دی زندگی اوہنے، اللہ اس توں ودھیا ہون، اللہ ایہناں نوں خوشیاں دیوے، کامیابی کرے۔ آمین۔ مقدس، آ جا، آ جا چھیتی، بدل زیادہ بن گیا تے میں جا کے سامان لے آواں۔ کی کی لینا؟ زیرہ لینا؟ زیرہ، سونف، تھوڑی تھوڑی لینی۔ 5-5 روپیاں دے بڑے۔ اوہ کیویں؟ ابھی تھوڑے تھوڑے لینے، ابھی تھوڑے تھوڑے کی، کم از کم 25-30 روپے دے تے لینے پینے، 50 روپے دے۔ اپنے حساب نال لے لئیے۔ ہاں۔ سونف، ہاں۔ زیرہ۔ اچھا۔ میدہ تے مٹھا سوڈا۔ سونف، زیرہ، میدہ، مٹھا سوڈا۔ ہاں جی۔ تے سونف، زیرہ، میدہ، مٹھا سوڈا۔ مٹھا نہیں، مٹھا سوڈا۔ سونف، زیرہ، میدہ، مٹھا سوڈا۔ ہاں۔ اوکے، اوکے، چل دروازہ کھول۔ میدہ۔ تے اوہی تاں کہہ رہیا، سونف، زیرہ، میدہ تے مٹھا سوڈا۔ ہاں جی۔ ہاں، چل دروازہ کھول، چھیتی کر، بدل بہت تیز آ رہیا۔ شاور وی، چھیتی کر، بدل بہت تیز آ رہیا۔ میں رستے چ نہ گلا ہو جاواں کتے۔ بارش امی آوے نا، دوڑ کے اندر چلے جایا جے، ہیں؟ مقدس، آئی بارش آوے نا تے جنت گل نوں اندر لے جائیں، ہیں؟ چارپائی وی اندر رکھ لیا جے، اوہ نہ ہووے کہ ہر چیز گلی ہوئی پئی ہووے۔ بوہا ایویں ٹھک دے، ہن توں پھڑ کے کھڑ۔ ایتھے اگے گڈی کھڑی سی تے میں موٹر سائیکل اوہ پچھے کھڑی کیتی اے، گڈی کھڑی سی۔ لو جی، شہر آیا سی تے واپسی تے اینی تیز بارش ہوئی اے نا، اجے تاں لینا سی اوہ سونف تے جوین تے ایہہ چیزاں لینیاں سی تے ایتھے آ کے بڑی مشکل نال رکیا ایہہ شیڈ دے تھلے۔ بارش بہت تیز ہو رہی، بڑی سپیڈ دی بارش۔ لو جی، جداں ہی عمران گھر توں باہر گئے تے نال ہی نا کڑاکے دار تیز بارش تے طوفان آ رہیا وا تے اینی تیز ہوا چل رہی اے نا کہ ساڈی جیہڑی اوتھے ترپال ٹنگی ہوئی سی، اوہ وی اڈ گئی۔ تے ہن وا جیہڑی میں پتل جیہڑی ایہہ وی کھولی سیگی تے کہ نا بارش جیہڑی اندر نہ آوے کچن دے وچ، پر فیر وی نا ہوا نال ایہہ وی اڈن ڈئی سی۔ میں کہیا ایہہ وی نہ کتے اڈ کے ڈگ ڈگ جاوے۔ نالے بانس لگا ہویا تے کاکی وی ایتھے پائی ہوئی اے اماں جی دے کول، ایویں کتے ڈگدی اے، سٹ سٹ لگدا۔ اس لئی نا میں جیہڑی پتل اے، ایہہ وی میں بنھ دتی آ۔ ترپال تے ساڈی اڈ گئی آ۔ ہن ایہہ کہ بارش رکے گی تے فیر دیکھاں گے باہر جا کے کہ کتے باہر تاں نہیں ڈگی پئی۔ جے لبھ گئی تاں ٹھیک اے، نہیں تے بس اللہ وارث اے۔ تے پر اسی جیہڑا نا بڑی احتیاط نال بنھ بنھ کے چنگا مضبوطی نال رکھیا سی، تہاڈے نال شیئر کیتا سیگا۔ پر فیر وی جیہڑی نا اوہ ترپال، اینی تیز طوفان آیا نا کہ اڈ گئی۔ اوہنے آہ تار اڈی، بھلا پتا نہیں کداں وا، کیونکہ اوہدے کنڈے جیہڑے سی تار دے وچ لائے ہوئے سیگے۔ لو جی، آہ پانی جیہڑا نا ہن ایتھے آ گیا، آہ میرے پیراں کول۔ بڑی تیز بارش ہوئی اے جی، اوئے ہوئے ہوئے، اللہ رحم کرے۔ اینا شیڈ اے جی، ایہدے تھلے میں بچ کے کھڑا ہویا۔ تے دیکھ لو، بارش دا رخ جیہڑا نا اپرلی سائیڈ نوں اے، نہیں تاں ہن تک سارا گلا ہو جانا سی میں۔ الحمدللہ جی، گھرے میں پہنچ آیا۔ گھرے پہنچ کے جی میں کپڑے شپڑے چینج کیتے، سارے گلے سی تے ٹھنڈ وی بڑی لگ رہی سی۔ تے بارش رک گئی جی، دیکھو ماشاءاللہ۔ لیکن جیہڑی اج بارش آئی اے نا جی، پچھے جنیاں وی بارشاں آئیاں، اوہناں the record ٹٹ گیا۔ تے ہن جیہڑا جی بڑی تیز ہوا چل پئی اے، آسمان دا رنگ وی سرخی مائل ہو گیا۔ تسی ایہہ دیکھو، اتے شاید نظر نہ آ رہیا، تھلے آ دیواراں دوراں دیکھو تسی کداں دے کلر ہو گیا۔ تے ترپال ساڈی، مقدس ترپال کدے اڈ گئی، چلی گئی سی باہر؟ فیر دیکھی دکھی نہیں ہیگی۔ اوہ پتا ہی نہیں، بعد چ چلیا نا، اڈ گئی اے۔ اوئے۔ اڈی نہیں ہیگی، جدوں میں دروازہ کھولن گئی سی نا، تے باہر تار دے نال لٹکی ہوئی آ۔ تار نال کتھے؟ ایتھے میں اوہنوں نال کنڈے پائے سی، تار ترپال کداں اڈ سکدی اے یار؟ آہ دیکھو نا جی، ترپال جیہڑی نا، اوہ اس وجہ توں اڈی اے کہ تار ٹٹ گئی اے۔ ایہہ دیکھ لو تسی تاراں کٹھیاں۔ تے آہ تار پرے جا رہی، تے ہن پتا نہیں ترپال ہے کہ نہیں ہے۔ دیکھیے کھول کے باہر۔ اوئے ہوئے۔ ایدھر جی دیکھو، آہ بدل کیویں۔ لو جی، ترپال ساڈی آ باہر آئی پئی اے۔ ایہہ جی ہن سکے گی نا، فیر ایہنوں چک کے سدھیاں کراں گے اسی اندر۔ عجیب ہی قسم دے بدل ہوئے پئے۔ ہن تہانوں بدل صحیح نظر آ رہے ہونے نیں۔ تھلیوں تے اتوں میں کلر ہو گیا بدل، یعنی کہ یلو ٹائپ، تے درمیان دے وچ بلیک کلر دا بدل اے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ساڈی جی آہ بوگن جیہڑی اے، ایہہ وی دیوار توں تھلے آئی پئی اے۔ ایہہ وی پتا نہیں ہن ٹٹ گئی اے یا ویسے آئی پئی اے۔ اینی محنت نال ایہنوں وڈیاں کیتا سی تاکہ سایہ ہو جائے گا۔ شکر اے اللہ دا، لگدا بچی ہوئی اے، ٹٹی نہیں ہوئی اے۔ ایہنوں وی سیٹ کراں گے۔ جے ہن اتے کیتی نا تے فیر جی ایہہ تھلے ہوا نال آ جانی اے تے ٹٹ نہ جاوے، ایتھے ہی صحیح اے۔ لیکن بجلی آئے گی تاں کوئی معاملات سدھے ہون گے۔ لائٹ وی کافی دیر دی گئی اے۔ اگے جنی واری وی بارش ہوئی اے نا تاں لائٹ نہیں گئی۔ اج دی جیہڑی تیز اینی بارش سی نا، طوفانی بارش، انتہا دی طوفانی بارش، اوہدی وجہ توں لائٹ وی چلی گئی اے۔